ਮਾਲੀ ਦਾ ਕੰਮ ਪਾਣੀ ਦੇਣਾ ਤੇ ਫਲ ਕੱਚੇ ਦਾ ਪੱਕੇ ਉਹ ਪੀਰ ਮਰੀਦਾਂ ਦੇ ਸਿਰ ਤੇ ਰਹਿੰਦਾ ਤੇ ਝੂਠੇ ਹੋਣ ਜਾ ਸੱਚੇ السلام علیکم ناظرین، میں ہوں محمد فیصل حسین اور آپ دیکھ رہے ہیں ہمارا یوٹیوب چینل بپاری ولاگ اور بپاری ولاگ آفیشیل۔ ناظرین آج ہم ایک نئے کلام کے ساتھ حاضر ہوئے ہیں، کلام میاں محمد بخش ہے جو سنائیں گے میرے بابا جانی۔ چلیے سنتے ہیں آج کا نیا کلام۔ کلام سننے سے پہلے اگر آپ ہمارے چینل پہ نئے ہیں تو چینل کو سبسکرائب کریں، لائک کریں، دوستوں کے ساتھ شیئر لازمی کریں۔ تو چلیے سنتے ہیں آج کا نیا کلام۔ اور آدھے رادھے ہر کوئی آنکھے تے میں بھی آنکھاں را دے او بن مرشداں را ہاتھ نہیں آندا تے رل مر سے وچرا دے مرشداں را ہاتھ نہیں آندا تے رل مر سے وچ را دے او پیر ملے سر درد نہیں رہندا تے چگل دے سب پیڑا کامل پیر محمد بخشا تے بدل دندے تقدیرا او تیر انڈی دی ہور بھی ہو تے کدے پیار نہ پائے پاویں لکھیو قسم کھاوے تے کدے وسا نہ کھائے کٹ کی اس دا جس دی غیرت موئی کنجرا نالوں کٹ کی اس دا جس دی غیرت موئی تے دکھیے دی گل دکھیا جانے دکھیے دی گل دکھیا جانے تے سکھیے نو کی خبر او یار جنہاں دے موت نے مارے او روندے تک تک قبراں او یار جنہاں دے موت نے مارے او روندے تک تک قبراں کوڑے کدے بادام نہیں کھاندے تے کتے کھان نہ کھیرا بے سمجھا دین
نبی دا تے کیتا لیران لیران تے مالی دا کم پانی دینا تے کرنیاں خوب کمائیاں قدائیں چڑھ سن توڑ محمد جیڑیاں رب نے بوٹیاں لائیاں تے مالی دا کم پانی دینا تے پھل کچے دا پکے او پیر مریداں دے سر تے رہندا تے جھوٹے ہون جا سچے او پیر مریداں دے سر تے رہندا تے جھوٹے ہون جا سچے کم پانی دینا تے پر پر مشکاں پاوے او مالک دا کم فل فل لانا تے لاوے یا نہ لاوے جی ناظرین یہ تھا آج کا کلام، امید کرتے ہیں آپ کو یہ کلام بہت زیادہ پسند آیا ہوگا۔ تو آج کے لیے اتنا ہی، تھینک یو سو مچ، اللہ حافظ۔